बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बाद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लाला व कुल्ल ज़लालतिन फिन्नार। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वलनबलवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जूइ व नक़्सिन मिनल अम्वालि वल अनफुस वस्समरात वबश्शिरिस साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना व अल्लिमना मा यनफ़उना व ज़िदना इल्मा। सुब्हान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून वसलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हर किस्म दी हम्दो सना अल्लाह सुब्हानहु व तआला मालिकुल मुल्क व मालिकुल मुलूक अल्लाह जल्ला जलालहु अम्मन वालहु दी ज़ात वास्ते ख़ास है। दरूदो सलाम आक़ाए नामदार ख़त्म रसूल फ़ातिमा दे बाबा हसन हुसैन दे नाना शाफ़िए माशर साक़िए कौसर ताजदार ख़त्म नबुव्वत जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते अक़दस वास्ते ख़ास है। मेरे वाजिबुल एहतराम बुज़ुर्गों, नौजवान साथियों, पर्दे दे अंदर सुनने वालियाँ मेरी रूहानी माओ और बहनों, दुआ है कि अल्लाह ताला
علماء کرام دا سنانا ساڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے برادر اکبر قاری بلال صاحب اللہ تعالی انہاں دیاں محنتاں کاوشاں نوں شرف قبولیت عطا فرمائے۔ اس وقت تسی دیکھ رہے ہو کہ میری بیک تے میرے پیچھے مرکزی جمعیت اہل حدیث ضلع سرگودا دے امیر برادر اکبر حافظ عبد الماجد سلفی صاحب تشریف فرما، محترم جناب قاری شفیق صاحب علی روانے تو تشریف فرما، اسی طرح محترم جناب مفتی عاصم سرودی صاحب وہ تشریف فرما، بلبل قرآن قاری اسامہ خالد ملتانی صاحب تشریف فرمان ہے، اور انشاءاللہ الرحمن میرے تو بعد بڑا ہی جاندار اور شاندار خطاب ہونے والا ہے۔ میری مراد محترم جناب قاری اسامہ خالد صاحب انشاءاللہ الرحمن میرے تو بعد خطاب ارشاد فرمان گے، اور ساڑھے علاقے دی معروف شخصیت جو کسی تعارف دی محتاج نہیں، محترم جناب علامہ قاری سیف اللہ خالد ملتانی صاحب وہ بھی تشریف لے آ چکے ہیں، انشاءاللہ انہوں دا بھی جاندار اور شاندار خطاب ہونے والا ہے۔ میرے برادر محترم نے فقط تساں دوست احباب نو بیدار کرن واسطے بندہ ناچیز نو مختصر وقت عنایت فرمایا ہے۔ دعا ہے کہ اللہ تعالی ساری اج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور بندہ ناچیز دی زبان چو جو ادا ہوئے میرا مالک سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، دنیا کائنات دے اندر کوئی بھی ایسا انسان نہیں جو اس بات دا دعویٰ کر سکے کہ میری زندگی دے اندر کدے کوئی پریشانی نہیں آئی، یا میں پریشانی دے اندر مبتلا نہیں ہویا۔ اور بچے آواز نہ آئے، مجھے اختیار ہو۔ ہر انسان کسی نہ کسی اعتبار دے نال او دیتے آزمائشاں بھی آندیاں نے، امتحاناں چو بھی گزردا ہے، لیکن سانو اس بات دا درس ہے کہ انسان اپنی زندگی دے اندر صبر دا دامن نہ چھوڑے۔ یہ حقیقت بات ہے، اگر کسی دے کولو بھی سوال کیتا جائے یار فلاں موقع تے فلاں وقت تے میں تنوں ویکھیا کہ تو بڑا پریشان سی، اور اس دا اظہار میں تیری زبان چو بھی سن چکے ہیں، لیکن جس طرح ہی اسی یہ بات سنا گے فوراً اسی اپنی بات نو چینج کریں گے، نہیں میرے بھائی تینوں بھریکھا پیا، تینوں دھوکھا ہویا، ہاں ٹھیک ہے میں پریشان سا، لیکن تو میری زبان چو کوئی ایسی بات نہیں نہ سنی جی وجہ دے نال میں اظہار کیتا ہے کہ میں بڑا پریشان ہاں، بڑی ٹینشن، بالخصوص کیونکہ ساڈا تعلق لوکل دے نال ہے، اور اس حوالے دے نال بھی میرے برادر محترم گزارش کی تھی کہ انہاں دے سامنے چند ایک باتاں اس حوالے دے نال ہی گوش گزار کرو۔ حضرات، بعض مقامات ایسے نے کہ انسان نو امتحان چو گزرنا پہنا، اور مومن آدمی مواحد آدمی وہی ہے جو اس امتحان چو گزرے اور اپنے رب نو راضی کرن دی کوشش کرے۔ کیوں؟ دنیا دا بھی امتحان ہے اور آخرت دا بھی امتحان ہے، لیکن اس موقع تے امتحان کس بات دا کہ اگر کسی دا کوئی عزیز دنیا تو رخصت ہو جائے، فوت ہو جائے،
انسان دا پتہ چل جائے کہ واقعی بندہ مواحد ہے، مومن ہے، یا پھر رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کرن والا ہے۔ پورے قرآن مجید دے اندر اور احادیث مبارکہ دے اندر تھانوں ایک ہی بات ملے گی کہ ان اللہ مع الصابرین، جو انسان صبر کرے گا اللہ تعالیٰ دی نصرت اس بندے دے نال شامل حال ہوئے گی۔ الذین ينفقون فی السراء والضراء والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ حضرات اس مقام تے بھی دیکھا جائے، انسان ایک چیز نو مضبوطی دے نال پکڑے، وہ ہے کیا کہ اپنی زندگی دے اندر صبر دا دامن نہیں چھوڑنا۔ اگر انسان صبر دا دامن نہیں چھوڑے گا، یاد رکھنا وہ انسان دنیا دے اندر بھی کامیاب ہے اور آخرت والے دن بھی کامیاب ہے۔ یہ کی مثال میں تھوڑے سامنے رکھنا چاہنا۔ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جا رہے سن، ایک خاتون قبر تے بیٹھی رو رہی، آقا علیہ الصلوۃ والسلام دے کولو گزرے، اودی آواز سنی، آپ نے فرمایا صبر کر۔ ہن وہ خاتون کہہ رہی کہ جو تکلیف مینوں پہنچی ہے تسی نہیں جان دے، جس مراحل چو میں گزر رہی ہاں تسی نہیں جان دے، میں کتنی پریشان ہوں۔ آقا علیہ الصلوۃ والسلام چلے گئے، ایک شخص دے کولو گزریا، اس نے پوچھا تو جان دی ہے کون سی؟ عورت کہنے لگی مینوں تو نہیں پتا۔ وہ شخص کہہ رہا کہ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن۔ پریشان ہوئی، آقا علیہ الصلوۃ والسلام فوراً پیچھے چلی، آقا علیہ الصلوۃ والسلام دے کول پہنچی، فرمانے لگی اللہ دے رسول جی مینوں پتہ نہیں چلیا، میں معذرت بھی چاہنی ہاں، میں اس صدمے دو پر صبر بھی کر دی۔ آپ نے فرمایا اے صبر نہیں، صبر اے ہے کہ جس وقت انسان نو کوئی پریشانی پہنچے، انسان ٹینشن دے اندر ہوئے، آزمائش دے اندر ہوئے، اس موقع تے انسان زبان چو کوئی ایسی بات نہ کرے، کوئی ایسا عمل نہ کر کے دکھائی جے دی وجہ دے نال او دا خالق حقیقی ناراض ہو جائے۔ آپ نے فرمایا الصبر عند الصدمۃ الاولی، صبر وہی ہے کہ جس وقت انسان وہ آزمائش اور پریشانی پہنچی اس موقع تے صبر کر کے دکھائے۔ حضرات وقت گزرن دے نال صبر انسان نو آ ہی جانے کوئی بڑی بات نہیں، لیکن واویلا کے کرنا، سینہ کو بھی کرنا، یا ایسے الفاظ اپنی زبان چو ادا کرنا کہ جدی وجہ دے نال خالق حقیقی ناراض ہو جائے، شریعت نے اس بات تو سانو منع کیتا ہے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی اس معاملے دے اندر ساڑھے واسطے بہترین عادل اور نمونہ ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام دے اصحاب دی زندگی ساڑھے واسطے بہترین عادل اور نمونہ ہے۔ حضرات چند منٹ نے میں اپنی بات نو مختصر کراں اور اختتام کی طرف لے کر کے جاؤں، کیونکہ میں 20 تو 25 منٹ ملنے نے، 10 منٹ تقریباً ہو چکے نے، 10 منٹ باقی نے۔ تسی توجہ میری طرف رکھنا، ہو سکتا ہے کہ بندہ فقیر دی کوئی بات تھوڑے دل دے اندر اتر جائے، اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی میرے واسطے تھوڑے واسطے عاریل تے نمونہ ہے۔ حضرات اگر دیکھا جائے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر آپ دے یار بھی موجود نے، صحابہ بھی موجود نے، جنہاں نے آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تے کلمہ پڑھن تو بعد آزمائشاں دے اندر، پریشانیاں دے اندر، امتحاناں دے اندر مبتلا ہوئے۔ آؤ دیکھو آقا علیہ الصلوۃ والسلام دے یار نے حضرت بلال رضی اللہ تعالیٰ، اے بلال اونے جنہاں نے کلمہ پڑھیا دانہ اسلام دے اندر داخل ہوئے، جدو دانہ اسلام دے اندر داخل ہوئے تے انہاں نو تپتی رہے تے لٹایا جا رہا، انہاں دے سینے تے پتھر رکھیا جا رہا، مکے دے شریر نوجواناں دے ہتھاں دے اندر رسیاں پکڑا کے تے مکے دے گلیاں دے اندر گھسیٹا جا رہا۔
میں قربان جاواں حضرت بلال دے صبر تو، جس بلال نے صبر دا دامن نہیں چھوڑیا، زبان چ اگر لفظ نے تے احد احد دے لفظ نے۔ حضرات ہن ویکھنا ہے بلال نبی دا یار ہے، نبی دا دیوانہ ہے، نبی دا پروانہ ہے، نبی دے نال محبتاں کرن والا، نبی دے نال پیار کرن والا، تکلیف برداشت کی تھی، آزمائش تے اندروں گزرے، لیکن زبان تے شکوہ تے شکایت نہیں ہے۔ ایک ہی الفاظ نے احد احد احد، اللہ تو ایک ہے، اللہ تو ایک ہے، تیری وحدانیت دی میں گواہی دے رہا۔ حضرات ہن ویکھو کتنی زیادتیاں ہو رہی نے، کتنی تکلیفاں آ رہی نے، لیکن صبر نہیں، صبر دا دامن نہیں چھوڑیا۔ میں قربان جاواں حضرت بلال دی اس قربانی تو، جدوں میرے مالک نے آسمان والے نے بھی منظر ویکھیا، حضرت بلال نو آزادی ملی تے آقا علیہ السلام دے مؤذن بنے۔ میں بلال تیرے اس صبر تو قربان جاواں، یہی بلال رضی اللہ تعالی عنہ جنہاں نے صبر دا دامن نہیں چھوڑیا تے نبی دا دامن نہیں چھوڑیا۔ ہن ویکھو اس صبر دی وجہ دے نال میرے رب نے میرے رب نے صلہ کی عطا کیتا۔ یہی بلال رضی اللہ تعالی عنہ ٹردے زمین تے نے تے انہاں دی قدماں دی آٹھ جنت دے اندر سنائی دیتی جا رہی۔ میرے آقا پوچھتے نو بلالا مینوں دستا صحیح تیرا کیسا عمل ہے، تو ٹردا زمین تے تیرے قدماں دی آٹھ جنت دی اندر سنائی دے رہی۔ حضرت بلال فرماندے نے میرے سونے آقا مینوں ہور تا کوئی ایسا عمل نظر نہیں آندا، ہاں ایک عمل تا ایسا ہے کہ میں ہر وقت وضو دے اندر رہن والا، جدوں بھی وضو کرا وضو کر کے 2 رکعت ادا کرنا والا۔ یارو نبی دے یار نے، نبی دے دیوانے نے، نبی دے پروانے نے، میرے نبی نے سبق سکھلایا صبر دا دامن نہیں چھوڑنا۔ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا دیا لتاں نو بنیا جا رہا، اون دے نال بنیا جا رہا تے مخالف سمت دے دوڑایا جا رہا۔ حضرت سمیہ دے جسم دے 2 ٹکڑے ہو جاندے نے۔ حضرت عمار رضی اللہ تعالیٰ نو پانی دے اندر گوتے دیتے جا رہے نے۔ عمار بن یاسر حضرت یاسر رضی اللہ تعالیٰ نو دی اکھاں دی اندر سلاخاں ڈالیاں جا رہیاں نے، لیکن صبر دا دامن نہیں چھوڑیا۔ رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصبر آل یاسر، آل یاسر صبر کرو صبر کرو صبر کرو، ان آزمائشاں تے پریشانیاں تے تسی صبر دا دامن نہیں چھوڑنا۔ اللہ دے رسول جی اسی تا مالو متا مالو زر لٹا بیٹھے ہاں، اللہ دے رسول جی ایک جان ہی بچی اسی جان دین واسطے بھی تیار ہاں۔ اللہ دی قسم ہے نہ تیرے تے نہ میرے تے اتنی آزمائشاں آئیاں نے جتنی آزمائشاں نبی تے نبی دے یاراں تے آئیاں نے۔ اج تیرا میرا کوئی یار عزیز دوست بیٹا بیٹی بہن فوت ہو جائے، اسی باپ نے سر تے دھر لینے مارے گئے لٹے گئے کچھ پلے نہیں رہا۔ او نبی دے یار ویکھو جے نہ دی زندگی دے اندر پریشانیاں آئیاں لیکن صبر دا دامن نہیں چھوڑیا۔ وعدہ کس چیز دا اے انسان اگر دنیا دے اندر تیرے تے آزمائش آ جائے صبر دا دامن نہ چھوڑی، میرا رب وعدہ کریا کل قیامت والا دن ہوئے گا، میرا رب تینوں اپنی جنتا دا مہمان بنائے گا۔ حضرات ذرا دیکھتا صحیح یارو دور کیوں جانے میں بات نو مختصر کرا۔ رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تیرے واسطے بھی آئیڈیل ہے تے میرے واسطے بھی آئیڈیل ہے۔ آ تو ویکھ میرے نبی دی زندگی نو آقا علیہ السلام دے رستے دے اندر کانٹے بچھائے گئے لیکن صبر دا دامن نہیں چھوڑیا۔ میرے نبی دے گلے دے اندر کپڑا
ڈال کے لپیٹیا جا رہا لیکن صبر دا دامن نہیں چھوڑیا. میرے نبی نو مکے دی سرزمین دے اندر ماریا جا رہا لیکن صبر دا دامن نہیں چھوڑیا. میرے نبی دے طائف دے بازاراں دے اندر پتھر برسائے جا رہے نے لیکن میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. حضرات میدان احد دے اندر میرے نبی دے دندان مبارک شہید ہوئے نے لیکن میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. اور نبی دا کلمہ پڑھن والے تے نبی دی شفاعت پان والے ہو, عاشق رسول بنن والے ہو, محب رسول بنن والے ہو. تیرا پتہ چل جائے تو کتنا محب رسول ہے, کتنا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والا ہے. میرے نبی دی زندگی دے اندر پریشانیاں گئیاں لیکن میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. نبی دیاں دو بیٹیاں نے عتبہ تے عتیبہ دے گھر نے یار طلاق ہو گئی تے گھر دے اندر آئیاں نے تے صبر دا دامن نہیں چھوڑیا. میرے نبی سجدے دی حالت دے اندر نے سر مبارک تے اوجڑی رکھی گئی تے صبر دا دامن نہیں چھوڑیا. یار دور کیوں جاندے ہو, میرے نبی دا لختے جگر نور نظر ہے. ابراہیم علیہ السلام ہتھاں تے لٹائے نے, روح پرواز کر گئی. میرے نبی دی اکھاں چوں بے ساختہ آنسو آ جاندے نے. صحابی رسول فرمانے نے اللہ دے رسول جی سانو صبر دی تلقین کرن والے تے تھوڑی اکھاں چ آنسو آئے ہائے. یار اولاد بڑی پیاری ہے, محبت والی ہے, عقیدت والی ہے. آنسو دا جانا امر الہی ہے, دل دا غم ہلکا کرن واسطے میرے نبی نے فرمایا یاد رکھو انہاں آنسواں دا آ جانا امر الہی ہے جدی وجہ دے نال دل دا بوجھ ہلکا ہو جاندا. او میرے صحابی یاد رکھ ان العین تدمع والقلب يحزن ولا اقول الا ما يرضى ربنا ان بفراقك يا ابراہیم لمحزونون. جدو کسی دا کوئی پیارا فوت ہو جائے اکھاں سبحانیاں نے دل غم دے اندر ہوندا ہے لیکن اس مقام پہ میں اپنی زبان تو کوئی ایسا بول نہیں بولا گا جدی وجہ دے نال میرا خالق حقیقی ناراض ہو جائے. حضرات ہے صبر. او کوڑے کوڑ دے رہن والے ہو, اردا گرد آن والے ہو, اجے سبق لے کر کے جاؤ. اگر تیری میری زندگی کے اندر آزمائش آ جائے, پریشانی آ جائے, صبر دا دامن نہ چھوڑنا. اگر بے صبری کرے گا یاد رکھنا نبی دے نال محبت بھی ہے, عقیدت بھی ہے, پیار بھی ہے. کل قیامت والے دن انسان آقا علیہ الصلوۃ والسلام دی شفاعت سے محروم ہو جائے گا. رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس منا من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ. او بندہ میرا امتی نہیں ہو سکتا, او بندہ میرا امتی نہیں ہو سکتا, اس بندے دی میں شفاعت نہیں کر سکتا, اس بندے دی میں پہچان نہیں کر سکتا جدی زندگی دے اندر پریشانی آ جائے, آزمائش آ جائے, امتحان آ جائے, بے صبری کرن والا, صبر دا دامن چھوڑن والا. میرے نبی دے الفاظ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرا نبی کدے اپنی مرضی دے نال نہیں بولیا, جو بھی ہوٹھاں نو جنبش دیتی تے اللہ دے حکم دے نال دیتی ہے. اسی نبی دی زبان تو آ فرمانے نے لیس منا من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ. او بندہ میرا امتی نہیں ہو سکتا جڑا جہلیت والی پکار پکرن والا ہو. مارے گئے, لٹے گئے, بڑا ظلم ہویا, فرمایا اپنے رخسارا نو پٹن والا میرا نبی دا امتی نہیں ہو سکتا, نبی دا امتی نہیں. حضرات اس مختصر وقت دے اندر فقط یہی سبق ہے میرے واسطے, تھوڑے واسطے. آپ نے فرمایا مومن دا معاملہ ہی عجیب ہے. اگر بھی زندگی دے اندر آزمائش آ جائے, پریشانی آ جائے, اس پریشانی تے صبر کرنے والا
اللہ تعالی نے صبر دی وجہ دے نال اس نو اجر عظیم عطا کرے گا. خوشی آ جائے، خوشی دے موقع تے آپ تو باہر نہیں ہو جاندہ، بلکہ اللہ دا شکر ادا کرن والا. فرمایا جب شکر ادا کرے گا اللہ تعالی شکر دی وجہ دے نال اس نو اجر عظیم عطا کرے گا. حضرات مختصر یہی ہے کہ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو ہر قسم دی پریشانیاں تو ازمائشاں تو محفوظ فرمائے. اللہ اگر ساری زندگی دے ایسے لمحات آ جان، سونا مالکا سانو صبر کرن دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.